جنہوں نے میرے پیغمبر دے نال شب و روز گزارے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دی زندگی دے اندر دور خلافت اندر اے ربیع الاول دا دن 2 مرتبہ آیا تے میرے ابو بکر نے اے ولادت نو نہیں منایا، اے جشن نو نہیں منایا۔ انہاں تو بعد حضرت عمر رضی اللہ تعالی عنہ انہاں دے دور حکومت اندر اے دن 10 مرتبہ آیا تے میرے عمر نے بھی اس دن نو نہیں منایا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دے دور خلافت اندر اے دن 12 مرتبہ آیا، انہوں نے بھی اس دن نو نہیں منایا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں دے دور حکومت اندر اے دن 5 مرتبہ آیا، میرے علی نے اس دن نو نہیں منایا۔ انہاں تو بعد حضرت حسن رضی اللہ تعالی عنہ انہاں دی زندگی اندر دور حکومت اندر 1 مرتبہ آیا تے میرے حسن نے بھی پیغمبر اپنے نانے دے اس دن نو نہیں منایا۔ کیوں نہیں منایا؟ میرے پیغمبر نے حکم نہیں دیتا، میرے پیغمبر دے صحابہ خلفائے راشدین نے اس دن نو نہیں منایا، اس واسطے نہیں منایا۔ انہاں تو بعد چل دے آؤ امام ابو حنیفہ رحمہ اللہ انہاں دی زندگی دے اندر اے دن 47 مرتبہ آیا، لیکن امام ابو حنیفہ رحمہ اللہ انہاں نے اس دن نو کدے نہیں منایا۔ انہاں تو بعد امام مالک رحمہ اللہ انہاں دی زندگی دے اندر اے دن 68 مرتبہ آیا، لیکن امام صاحب نے اس دن نو نہ منایا۔ انہاں تو بعد شیخ پیر عبد القادر جیلانی رحمہ اللہ انہاں دی زندگی دے اندر اے 67 مرتبہ یہ دن آیا، لیکن پیر صاحب نے اس دن نو نہیں منایا۔ اس تو بعد حضرت بابا جی فرید گنج شکر رحمہ اللہ انہاں دی زندگی دے اندر اے وقت 70 مرتبہ آیا، لیکن انہوں نے اس دن نو نہیں منایا۔ انہاں تو بعد حضرت خواجہ معین الدین چشتی رحمہ اللہ انہاں دی زندگی اندر 53 مرتبہ یہ دن آیا، لیکن انہوں نے اس دن نو نہیں منایا۔ انہاں تو بعد حضرت علی حجویری رحمہ اللہ انہاں دی زندگی دے اندر اے دن 62 مرتبہ آیا، لیکن حضرت علی حجویری رحمہ اللہ انہوں نے اس دن نو نہیں منایا۔ کیا اے لوگ محبت رسول اندر نہیں سن؟ انہاں نو پیغمبر دے نال محبت نہیں سی؟ حضرت پیر عبد القادر جیلانی رحمہ اللہ کیا انہاں نو پیغمبر دے نال محبت نہیں سی؟ انہاں دی زندگی دے اندر اتنی مرتبہ دن آیا، انہوں نے نہیں منایا۔ کیوں؟ ثبوت ہی نہیں ہے، پیغمبر نے منان دا حکم ہی نہیں دیتا۔ ہاں پیغمبر دی ولادت مناؤ جس طرح منانے دا حق ہے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام جس دن پیدا ہوئے سموار دا دن ہے تے جس دن میرے پیغمبر دنیا دے اندر تشریف لے کر کے آئے او جناب والا سموار دا دن ہے تے میرے پیغمبر اپنی پیدائش والے دن جناب والا پیغمبر روزہ رکھیا کر دے سن تے اسی جناب والا جشن عید میلاد النبی بنا لیا۔ اوے جس دن روزہ ہوئے اس دن عید نہیں ہوندی تے جس دن عید ہوئے اس دن روزہ نہیں ہوندا۔ آپ پیغمبر دے نال محبت کر، میں کدو کہنا پیغمبر دے نال محبت نہ کر، او بندہ مسلمان ہی نہیں ہے۔ جیڑا پیغمبر دے نال محبت نہیں کردا اس بندے دا ایمان ہی کوئی نہیں، او بندہ بے ایمان ہے، او بندے دا مسلمانہ دے نال کوئی تعلق نہیں ہے۔ جیڑا میرے پیغمبر دے نال محبت نہیں کردا، جیڑا میرے پیغمبر دے جناب والا رسالت دے اتے ایمان ہی رکھدا، جیڑا میرے پیغمبر اتے ایمان ہی لے آیا اس بندے نو میں مسلمان ہی نہیں سمجھدا۔ آپ پیغمبر دی ولادت دے دن نال پیار کر، پیغمبر نے اپنی ولادت دے دن ہر سموار والے دن روزہ رکھے آئے، اے نہیں کہ سال بعد نہیں فرمایا میرے محبوب پیغمبر نے فرمایا میں ہر سموار والے دن روزہ رکھنا ہاں، کیونکہ اللہ تعالیٰ نے اس دن مینوں دنیا دے اندر مبعوث فرمایا۔ روزہ رکھے جس دن پیغمبر علیہ الصلوۃ والسلام نے روزہ رکھے آئے، میرے پیغمبر اسلام دی وفات دا دن 12 ربیع الاول دا دن ہے، میرے پیغمبر دی وفات دا دن ہے 12 ربیع الاول دا دن ہے۔ اللہ رب العالمین نے میرے پیغمبر کو اعلان فرمایا انک میت و انہم میت